آلہ وعلی آبائہ فی حاضر النسات ولی المحافظ وقائد یا کاشف الکرب علیہ السلام یا سید آلک فی سبیل اللہ کے فضل رب صلی اللہ محمد علی محمد صلوات تقریر سارے مل کے کر دے اللہم صلی علی محمد مالک تنو صحت سلامتی عطا فرماوے پھر بھی صلوات بآواز بلند مل کے پڑھ دے اجازت ہے میں تھوڑی ڈیوٹی پیش کر لوں ایک صلوات پھر بھی سارے پڑھ دے اللہم صلی علی میرے نبی کو زمانہ سلام کرتا ہے میرے نبی کو زمانہ سلام کرتا ہے مگر حسین کو نانا سلام کرتا ہے جتنے ٹور آئیو مالک خلق توڑا آیا آگ بنا آگ بولنا پاک مرشدزادی اپنے دربار جا قبوت مدر فرماج مالک ان کس دا محتاج نہ کر ایک صلوات تھوڑی سارے پڑھو تو میں ذکر پاکے کے ٹورا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سونی صلوات اللہم صلی علی محمد العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین محبت بری صلوات زبان خالق اکبر حسین بولے گا مولا زبان عطا کیتی ہے بولنے تاکہ موراں کو لگ جاون زبانہ تے بھی تو دلہ تے بھی محبتیاں بلائی تلی دیاں زبان خالق اکبر حسین بولے گا اور بنا کے نیزے کو ممبر حسین تھوڑی جنی کوشش شور کریا جائے اور بنا کے نیزے کو ممبر حسین اور بنا کے نیزے کو ممبر حسین بولے گا آدھپیاں میرے حسین کی مجلس میں بولنے والوں تمہاری قبر کے اندر حسین بولے اتنی دیر لگ دی ہے الحمدللہ مال سلامت رکھے دیر اتنی لگ دی ہے تو ہاتھ شاہ کے میرے پاس سے دعا بھی کیتی ہے دعا بھی دیتی ہے تے ایک قصیدہ میں جناب نو سرکار امام حسین واسطہ پہلا سننا چاہنا بالکل نواں لکھیا قصیدہ امام حسین دی کریمی ہے امام حسین لجپالی حسین دا احسان دن یاد ہے صلوات باجمات مل کے پڑھ میں قصیدہ پیش کر دینا چاہتا چار پانچ بندے صلوات پڑھی مجمع ڈھیر بیٹھے صلوات اچھی وعدہ پڑھا ہے نہیں کر پڑھئے جی قصیدہ آئے گھر گھر کلمہ آئے گھر گھر کلمہ قربانی حسین دی ہے آؤ بسم اللہ انتہائی واجب الکرام چودھری زیب السلام تشریف لے تُوشی تھوڑے پریشان میں لگ دے بھائی پڑھی نہ قصیدہ ہے آئے گھر گھر کلمہ قربانی حسین دی ہے گھر گھر کلمہ قربانی حسین دی ہے گھر گھر کلمہ
آواز ہے اتنا لانا گھر گھر کلمہ قربانی حسین جی ہے گھر گھر کلمہ قربانی حسین جی ہے قربانی قربانی ایک لفظ نا اردو وچ لفظ نام اور پنجابی چ نام نو آدن نا نا انکار نا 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 ایک لفظ نام ایک نام لفظ نازین چ رکھو اس سانی پیش کردا پیا گھر گھر کلمہ قربانی حسین جی ہے گھر گھر کلمہ قربانی حسین جی ہے گھر گھر کلمہ میرا سفر کر دو یا نہیں کر رہے تسی گھر گھر کلمہ قربانی حسین جی ہے نا بچیا میرا اے یاد خدا نا بچیا میرا اے یاد خدا مہربانی حسین جی ہے گھر گھر لو جی اے صدر میں پڑھیے جناب دی توجہ واسطے تے قصیدہ میں ہن پڑھن لگا اگے مزاج جناب دا بنایا ہے تو قصیدہ سرکاری عباس تھا ایک علم دے حوالے نال اس علم دی شان اس دا مقام او دا مقصد پڑھن لگا ایک سروال سر مل کے پڑھ لے یار کافی مجمع بیٹھے سلوات تجھے بعد سارے پڑھ دے آئے جنو جھک دینے عرشی وسارے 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 ایک کام نہ کر دے کہ دو دو قدم اگے نہ آ جائے تھوڑی تکلیف کرو یار دو دو قدم اگے کیا آ جائے آ جائے چھوڑنے لگ سو تو مزید ذرا بھلا بھائی آ جائے جنو جھک دے نے عرشی وسارے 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 وسارے نالے چم دے علی دے پیارے او علم عباس دائے غازی دے او علم عباس دائے بول سکتے بھائی غازی دے ہاتھ بلند کرو حیدری غازی دے او علم عباس دائے غازی دے او علم عباس دائے غازی دے او علم عباس دائے دکھیا دی جو زندگی سوارے دکھیا دی جو زندگی سوارے دکھیا دی جو زندگی سوارے جدا صدقہ حسین اتارے او علم عباس دائے غازی دے او صدقے جاواب یا علی جندہ صدقہ مہربانی سیدہ جندہ صدقہ حسین اتارے او علم بولو تو صحیح یار او علم عباس تائے اس علم دی شان کیا ہے مقام کیا ہے 2-4-5 کروڑ دی کوٹھی ہوئے نا کسی سڑکے ہوتے وہ تھولی دا گردمند شیعہ اس کوٹھی کو گزرے وہ دا دل آوے تو دے ویکھی نا تے کسے جھونپڑے تے عباس عالم ہوئے تائید شکریہ بندہ سلام کیتے بغیر اتھ نہیں گزردہ او علم پاسدہ ہے او علم پاسدہ ہے شان کیا ہے مقام کیا ہے صدر پیش کرتا پیا
بچ کر دے جاگے تکلے منظر کیسا سجیا بچ کر دے جاگے تکلے منظر کیسا سجیا باغ حسین دا روزہ ہے اتے علم عباس دا لگے نہیں اگر نعرہ لانا ہے مطلب جرت نہ لانا ہے صدقے جاواں این کر کے علی علی ہے بلاوے بھائی مالتنو آباد شاد رکھے شیر مکمل کدا پیاں وچ کر دے جا کے تکلے منظر کیسا سجیا وچ کر دے جا کے تکلے منظر کیسا سجیا باغ حسین دا روزہ ہے اتے علم عباس دا لگے شہر اکبر دا غازی دے پارے شہر اکبر دا غازی دے پارے شہر اکبر دا غازی دے پارے دیکھ نبیان ملن سہارے او علم عباس دا ہے غازی دا صدقے جاواں او علم عباس دائے 8ویں بادشاہ دا فرمان کچھ منگنا چاہو اگر دیر ہوندی پی ہوئے ایک عمل کرنا کیڑا عمل منتا مرادا پیریا کی دے درگاہ جی دے جا منتا مرادا پیریا کی دے درگاہ جی دے جا بیماران ملت شفائے حاضری دی کا کرے کر میں دے گے نظارے کرے کر میں دے گے نظارے کرے کر میں دے گے نظارے جدے ارشاد چلن اشارے او علم عباس دا ہے غازی دا او علم جی قصیدہ امام حسین باسط جو میرا مصائب جی فضائل ہے اس بعد عمر بھائی دے حوالے پچھلے شبانی پچھلے سبان میں مولا کو کچھ لفظ منگے جان تو مالک بہت خوبصورت لفظ عطا کیتے جان آنگ بزرگاں دے تے لفظ میرے لکھے مولا عطا کیتے گئے وہ میں سطر پیش کر دے ماں ایک سلوات کدی مل کے پڑھو تو میں قصیدہ پیش کر دے ماں بزرگ آنگے وہ کچھی اڑانگے وہ پیش کے دپیں خدا داتے نبی دا جانے بلی جگ جگ دے او میرا حسین خدا داتے بولی بھائی ہاتھ بلند کرو حیدری برنرا حیدری دے او میرا حسین بلی جگ جگ دے او میرا بولو یا او میرا حسین عظمت کیا ہے شان کیا ہے خدا داتے نبی دا جانے بلی جگ جگ دے او میرا حسین نبی دے علی دی سونی آنے تجم دے غازی دی نالینے نبی
زندہ باد صدقے جاوا جے بی بی دے جے بی بی دے جے بی بی دے او چہرے دا ہائی واقف صرف قرآن او کھڑی کئی گھنٹے دربار دے وچ یا بی بی سارے ہوئے دربار دے وچ یا بی بی سارے اورے مولا تیرا ماتم حضور فرماوے اگلی گال اوکھی ہے بے دین شرابی او سر جا کے کتا قیامت خیز الانے حساس کیا دے کھڑے او کیڑی ہے زینب جیڑی ویر تو ود کے میڈے حکم دینا بسم اللہ بسم اللہ بسم اللہ جتھوں گزر دی آئے علی دیاں دیاں علی دیاں نوہاں جتھوں گزر دی آئے مسلمان استقبال کریں دے آئے اٹھ دیاں باندیاں یزید دے دربار پہنچی آئے ہاتھ میں شراب دا جام میرے سینٹر مخاطب ہو کہ دلی دی اے ڈسا بازار تو لے کے دربار تائیں کوئی تکلیف تھے کوئی نہیں ہوئی اس علاقے والے تکلیف دا نام آئے اکبر دی ماں باندھی زمین تھے بہ گئی یاد کوئی تکلیف بازار تو دربار تھائیں میرے سین ماتم کر کے یادی یا موت ویندی میں اجڑی کو تے تینڈے نال نہ بولنا پوندا بی بی یادی میڈی طرز کلام کو سنن کیتے گیا بابا جگ تو بسم اللہ اگلی گا لوکھی ہے بھائی بکواس کرنے دا دربار دے وچ مولے بی بی آدھی میڈ مان مک گئے